رہن والی جگہ جہنم دی جگہ نہیں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں بے ایماناں نو جہنم دے اندر داخل کر دیتا جائے گا. جہنم ایڈی وڈی جہنم ہے. آقا فرماندے نے جہنم دیاں 70,000 لگاماں نے تے ایک لگام نال 70,000 فرشتہ لگا ہوئے گا تے اینو کھچ کے رب دی عدالت وچ رکھیا جائے گا. ایڈا وڈا جہنم ہے. آقا فرماندے نے اے دے کنارے تو اگر ایک پتھر تھلے سٹیا جائے 70 سال تے مک جان پر او پتھر جہنم دی تہہ وچ پھر بھی نہیں پہنچدا. ایڈا بڑا جہنم ہے جدے وچ بڑے ہی دردناک تے بڑے ہی ڈاڈے عذاب نے. اس واسطے اللہ دے نبی نے فرمایا میری امت دے لوگو بہتا رویا کرو. جہنم دے عذاباں تو ڈر کے آپ بہتا رویا کرو. اپنے اباں تے نادم ہو کے رویا کرو. پشیمان ہویا کرو. اور حدیث پاک دے الفاظ نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نہ بھی رون آئے تے رون والا منہ ہی بنا لیا کرو. تکلف نہ رون دی کوشش کریا کرو. نہ بھی رون آئے تکے نال رو پیا کرو. تکے نال رون نہ آئے اور پاپیو رون والا منہ ہی بنا لیا کرو. اللہ ذوالجلال دے نبی نے فرمایا جہنمی جہنم دے اندر اینا سڑن گے اینا رون گے کہ اینا دے چہریاں تے آنسو چل چل کے تے نالیاں بن جان گیاں. آنسو ڈگ دے جان گے تے جدوں اکھاں دا پانی مک جائے گا پھر اس پانی دی جگہ تے خون آنا شروع ہو جائے گا. خون مک جائے گا پھر اکھاں چو لو تے پی پانا شروع ہو جائے گا. اینا رون گے اینا رون گے. آقا فرماندے نے کہ اگر کوئی کشتی چلانا چاہے تے اے دے آنسواں وچ کشتی بھی چل سکتی ہے. اس دن دا رونا ایک رائی دے دانے دے برابر بھی فائدہ نہیں دے سکے گا. کام نہیں دے سکے گا. تے آج جہنم تو ڈر کے قبر دے عذاب تو ڈر کے حشر دیاں سختیاں تو ڈر کے اپنی آنکھ وچوں ایک اتھرو گرائے گا. اللہ مہربانی فرما دے وے ایک آنسو دا مل پا کے تیرے سارے گناہاں تے معافیاں دے کلم پھیر سکدے نے. اے جہنمی جہنم دے اندر نے اور اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اینا دردناک انہوں عذاب ہو رہا ہے کہ اے دا جسم ودا دیتا گیا ہے. اے دا جسم بڑا کر دیتا گیا ہے. حضور علیہ السلام فرماتے نے اس جہنمی دی موٹائی 70 گاز چوڑی ہوئے گی. 70 گاز. اور ایک گاز نو دنیا والے گاز نہ سمجھنا. اللہ ہی جاندا اس گاز دی کی کیفیت ہوئے گی. 70 گاز چوڑا لمبا موٹا اے بندہ بن جائے گا. میرے آقا علیہ السلام فرماتے نے اے کان دا نیچے والا حصہ تے اے کندھا اے ساڈا فاصلہ بہت ہے تے 4 انچ ہوئے گا. 4 نہیں تے 5 انچ ہوئے گا. میرے آقا علیہ السلام فرماتے نے اے دے کان تو لے کے تے موڈے تک دا فاصلہ 100 سال دا فاصلہ ہوئے گا. اللہ میری توبہ اللہ میری توبہ. اتنا لمبا فاصلہ ہوئے گا. ایڈا وڈا وجود ہوئے گا. اور اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے دی ایک داڑ جیڑی ہے احد پہاڑ جڑی بن جائے گی. 12-13 میلہ چے احد پہاڑ دی لمبائی چوڑائی تے کافر بے ایمان جہنمی جیڑا اینا لمبا چوڑا اللہ اینو جسم دے دیں گے. اینو سنگلہ نال جکڑے آ جائے گا تے جہنم دے اندر سٹے آ جائے گا. اوتھے پینو پانی منگے گا.
واسطے پیاس لگی ہے تے بد نصیب پانی پیا منگدا رولا پہ پاندے نے واہ ویلا پہ کر دے نے ہائے ہائے پہ کر دے نے اے عرشاں والیا ربا ساڈی گل تے سن اللہ ساڈی پکار تے سن 1000 سال گزر جائے گا 1000 سال دے بعد اللہ انہاں ول متوجہ ہون گے اللہ فرمان گے اوے دسو کی آندے ہو اللہ عذاب بڑے ہی دردناک نے اللہ فرمان گے دفع ہو جاؤ میں تواڈے نال گل بھی نہیں کرنا چاہندا دفع ہو جاؤ میں تواڈے نال گل بھی نہیں کرنا چاہندا تساں دنیا تے مینوں بھلا دتا اج جہنم وچ سڑ دے رہو اج میں تانوں بھلا دتا اے رون گے ترلے مارن گے منتاں کرن گے ہاڑے پان گے اللہ پیاس لگی ہے تے اللہ دے فرشتے انہاں جہنمیاں دے جسم چوں نکلیا لہو تے پیپ جڑا اینوں بل دے سڑ دے کھول دے نو ایک پیالے دے اندر پا کے اے دے سامنے پیش کرنگے اے بد نصیب اے دے تو چاند چھڑائے گا اینا گرم پانی پانی کا دے لو تے پیپ جہنمیاں دا جدوں چہرے دے سامنے کرے گا اے دے چہرے دا سارا ماس ادڑ کے تے پیالے دے وچ ڈگ پوے گا جہنمی دے چہرے دا ماس ادڑ کے سارا پیالے دے اندر اس برتن دے اندر ڈگ پائے گا اس پانی نو پیچھے ہٹائے گا اللہ دے فرشتے تکے نال اے دے منہ وچ پانی دا پیالہ انڈیل دیں گے پانی جتھوں جتھوں لنگ دا جائے گا اندرہ کٹ دا جائے گا جسم وڈ دا جائے گا میرے آقا نے فرمایا منہ وچوں پانی پان گے تے پیراں تھلوں پانی سارا ہی نکل جائے گا اللہ اللہ اے جہنمی بد نصیب نے کہ جیڑے اللہ ذوالجلال دیا دنیا تے نافرمانیاں کرنے والے انہاں دے کھبے ہاتھ وچ اعمال نامہ نالے روندے نے تے نالے آندے نے حالکہ انی سلطانیہ ہائے میرے وزیرہ مشیرہ نے آج میرا کوئی ساتھ نہ دیتا حالکہ انی سلطانیہ خضوہ فغلوہ ثم الجحیم صلوہ انہاں نو جہنم دے اندر جکڑ کے سنگلاں چتے پٹھیاں کر کے سڑ دیتا